جو اپنے بچے وال دیکھے سر سجدے وچ مہران یہ کیا میں تن مبارک لے اللہ پیا دی اللہ اکھوں والے کھلے سا جو امت دی مغفرت دا وعدہ کرے سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر تاجدار ختم نبوت زندہ باد حضرت ندیم صاحب زندہ باد سارے حیران جی گئے ہو ندیم صاحب جلدی کیوں آ گئے یہ جلدی ہی واسطے آئے ہن میرا بیان سن سی ول پکے سی تو کو سنے جڑے جاگ دے پئے ہو آپ دا سارا نبی اعلی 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 سارا نبی اعلی جھلو جا